فرمایا کائنات دے لوگو ان قریب میری امت اندر ایسے بد کردار لوگ پیدا ہو جان گے، ایسے برے لوگ پیدا ہو جان گے جڑے جناب والا زناکاری نو، شراب خوری نو، انہاں چیزاں نو عام کر دین گے، ریشم پہننے نو حلال سمجھن گے۔ فرمایا ان قریب ایسے لوگ آ جان گے جڑے انہاں چیزاں نو حلال سمجھن گے۔ پھر کچھ متکبر لوگ ہیں انہاں لوگاں دے اندر موجود ہون گے جڑے اپنے علاقے چھوڑ کے پہاڑاں دیاں چوٹیاں اتے جا کر کے اپنے ڈیرے لگا لین گے، اپنے بنگلیاں دے اندر رہنا شروع کر دین گے۔ انہاں دے چرواہے آن گے، انہاں دا مال لے کر کے جان گے، شام نو پھر انہاں دا مال واپس آئے گا۔ فرمایا پہاڑاں دیاں چوٹیاں اندر اے بندے جا کر کے بسیرا کرن گے، پہاڑاں دیاں چوٹیاں دے اندر جا کر کے بسیرا کرن گے۔ ایک بندہ انہاں دے کول آئے گا، ایک فقیر بندہ انہاں دے کول آئے گا، اپنی ضرورت لے کر کے آئے گا، یار میں محتاج ہاں، میں ضرورت مند ہاں، میرے نال کوئی تعاون کیتا جائے، میری سنی جائے۔ فرمایا جدو آ کر کے سوال کرے گا، اے کہن گے کل آئیں، کل تیرے نال تعاون کران گے، کل تیرے نال تعاون کیتا جائے گا، حالانکہ ٹال مٹول کر دین گے، اے دے نال تعاون نہیں کیتا جائے گا۔ ہوئے گا کیا، ہوئے گا کیا؟ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا رات دے ویلے اندر جو ہی رات ہوئے گی اللہ انہاں دے انہاں مکاناں نو گرا دے گا جڑے انہاں نے چوٹی دے اتے بنائے ہوئے سن۔ بڑا فخر کرنے اچا مکان بنائیے، اچا ہوئے، اچا مکان نہیں بنانا چاہیے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ انہاں نو اس پہاڑ دے تھلے دبا دے گا، اے لوگ ہلاک ہو جان گے، پھر جڑے انہاں دے اندروں بچ جان گے اللہ انہاں دیاں صورتاں نو، اللہ کسے دی صورت نو بندر بنا دے گا، کسے دی صورت نو سور بنا دیتا جائے گا۔ کائنات دے لوگو اے او لوگ نے جنہاں نے متکبرانہ زندگی گزاری ہے، جنہاں نے لوگاں نو تنگ کرن واسطے متکبر کر دے رہے۔ فرمایا بندراں دی حالت اندر، بندراں دی شکل اندر انہاں دیاں شکلاں نو تبدیل کر دیتا جائے گا، انہاں دیاں شکلاں نو سور دی طرح بنا دیتا جائے گا۔ اس واسطے کائنات دے لوگو ہر حال اندر سانو اللہ دے کولو ڈرنا چاہیے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا مسلمان کون ہے؟ فرمایا من سلم المسلمون من لسانہ و یدہ، کامل مسلمان وہ ہے جدے ہتھاں دے کولوں، جدی زبان دے کولوں دوسرے مسلمان محفوظ ہونے، نہ ہتھاں دے نال کسے نو تکلیف دیندا، نہ اپنی زبان دے نال کسے نو تکلیف دیندا۔ کائنات والیو ہتھاں دے نال تکلیف دینا، کسے نو خام خواہ قتل کر دینا، کہ دے اتے زیادتیاں کر دینا، زبان اندروں تکلیف دینا، لوگاں دیاں چغلیاں تے غیبتاں کرنیاں، لوگاں نو تانے تے مینے مارنے۔ فرمایا من سالم المسلمون، بہترین مکمل مسلمان وہ ہے من لسانہ و یدہ۔ فرمایا جدی زبان اندروں اور او دے ہتھاں دے اندروں دوسرے مسلمان محفوظ ہونے۔ دوسرے نمبر دے فرمایا والمؤمن آمنہ الناس علی دمائہم و اموالہم۔ فرمایا مومن اندر کامل مومن وہ ہے، فرمایا مومن اندر کامل مومن وہ ہے جیدے تو لوگ اپنی جانا اور اپنے مال نو محفوظ رکھ سکن، اج لوگاں دیاں جانا بھی محفوظ، لوگاں دے مال بھی محفوظ، ایک کامل مومن ہے، اے دا ایمان مکمل ہے۔ اس واسطے کائنات دے لوگو اے